اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نصر من اللہ وفتح قریب۔ صدق اللہ العظیم۔ دوستو، ایہہ پہلا مشاعرہ ہے میرا۔ ایہہ سارا مہربانی ساڈے استاد محترم جناب جاوید راز صاحب دی ہے، جنہاں سانوں اس قابل بنایا ہے۔ تاں میں چند شعر حضرت عمر دی شان دے وچ عرض کریساں، اپنے استاد محترم جناب جاوید راز صاحب کولوں اجازت لیندے ہویاں۔ لیکن تساں ساتھیاں کنجوسی نہیں کرنی، کوئی جملہ پسند آوے، سبحان اللہ دی داد دیونی ہے۔ سبحان اللہ۔ شان عمر دے تے شعر کہ ہک تیر بہدف تعویذ دا سائیں در اپنا وسدا ویکھیں۔ ہک تیر بہدف تعویذ دا سائیں در اپنا وسدا ویکھیں۔ دل ٹھردا مومن بندے دا خوش ہسدا رسدا ویکھیں۔ سبحان اللہ، کیا کہنے۔ مہربانی۔ ہک تیر بہدف تعویذ دا سائیں در اپنا وسدا ویکھیں۔ دل ٹھردا مومن بندے دا خوش ہسدا رسدا ویکھیں۔ اور پرواز اے نام نتارا ہے، کافر نوں پھسدا ویکھیں۔ توں عمر لکھ دروازے تے، شیطان نوں نسدا ویکھیں۔ سبحان اللہ، کیا کہنے۔ سبحان اللہ۔ مہربانی، مہربانی۔ ہک تیر بہدف تعویذ دا سائیں در اپنا وسدا ویکھیں۔ دل ٹھردا مومن بندے دا خوش ہسدا رسدا ویکھیں۔ اور پرواز اے نام نتارا ہے، کافر نوں پھسدا ویکھیں۔ توں عمر لکھ دروازے تے، شیطان نوں نسدا ویکھیں۔ توں عمر لکھ دروازے تے، شیطان نوں نسدا ویکھیں۔ اور اک نظم حضرت عمر دی شان تے کہ حضرت عمر دے آمد دے نال جیہڑیاں جیہڑیاں تبدیلیاں واقع ہوئیاں، شاعر قلم بند کریندا انہاں شعر۔ آزاد نظم کہ حضرت عمر دے آون نال سب توں پہلے جیہڑی تبدیلی ہوئی ہے، ذہن لڑاونا ہے کہ صدا اللہ اکبر بلند ہو گئی۔ مہربانی۔ صدا اللہ اکبر بلند ہو گئی، اذان چھپ کے دیون وی بند ہو گئی۔ ہویا رونما اے معجزہ زمیں تے، ملائکہ وی خوش ہن عرش بریں تے۔ اور جہالت دا ہویا ختم سب اندھیرا، تے اسلام دا ہویا روشن سویرا۔ مکے دی دھرتی تے ہے لرزہ طاری، کون آ گیا جیہڑا کلھا ہے بھاری۔ بے شک، سبحان اللہ۔ مکے دی دھرتی تے ہے لرزہ طاری، کون آ گیا جیہڑا کلھا ہے بھاری، کون آ گیا جیہڑا کلھا ہے بھاری۔ شعر سننا کہ اوہدی آمد ہے فتح دی علامت، ہے تلوار اس دی کفر تے قیامت۔ بے شک۔ آمد ہے اس دی فتح دی علامت، ہے تلوار اس دی کفر تے قیامت۔ فہم و فراست تے وجدان بولے، او بولے تاں اللہ دا قرآن۔ کیا کہنے، سبحان اللہ۔ واہ، مکرر۔ فہم و فراست تے وجدان بولے، او بولے تاں اللہ دا قرآن بولے۔ نبی دی دعا دا ثمر آ گیا ہے، عمر آ گیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور آخر تے میں اک شعر کشمیر نوں مخاطب ہاں کہ یا رب تیرے منن والیاں دا اوکھا ہے پل پل کشمیر چ۔ میرے ساتھ چلسو۔ یا رب تیرے منن والیاں دا اوکھا ہے پل پل کشمیر چ، پرواز کریندا پیا ہے فرعون قتل کشمیر چ۔ توں جو آپ اسباب دا خالق ہیں، کر مسئلہ حل کشمیر چ۔ شعر سننا، توں جو آپ اسباب دا خالق ہیں، کر مسئلہ حل کشمیر چ۔ چلو عمر نہیں تاں عمر دا کوئی نوکر گھل کشمیر چ۔ سبحان اللہ۔ توں جو آپ اسباب دا خالق ہیں، کر مسئلہ حل کشمیر چ۔ چلو عمر نہیں تاں عمر دا کوئی نوکر گھل کشمیر چ۔ بڑی مہربانی۔